جڑا سمجھ لے حسین دی ماں حق تے آئی بہت وڈا مظلوم ہے اکبر دا تسا بابا تو سوچیا کر کیڑا پیارا عثمان دا دین جدا 28 رجب نانے نے نگری چھوڑی اسنا 18 دن عمرہ ہائی علی اصغر دی 6 مہینے سن دیو یہ روز عاشور ہے جدا وطن تو ٹر رہے رباب دا بچڑا فقط 18 دن دا ہا ایڈا پیارا اس نانے دا دین اصغر جے پتری نال لا کے ٹر رہے بد اصغر دے خون کردار کیڑا ادا کیتے ازادر میں آدرانا نانے بابے دی مظلومیت دا او گواہ نا علی اصغر او کم اکبر دی جوانی نہیں کیتا او کم عباس دے بازوئی نہیں کیتا او کم قاسم دے نیزے ہی نہیں کیتا جیڑا کم اصغر دے تیر نال ہوئے تے او گواہی بابے دی مظلومیت و حقانیت دا کربلا تو کوفہ کوفہ تو شام جس شہر جو کافلا گزرے آنا تے لوگ نوکے سنا دے سروے کھنا قاسم آدین لڑے ہو سی اکبر آدین جنگ ہوئی ہو سی اونو محمد تیر تلوار جا سکدین کربلا جنگ ہوئی ہو سی مسلم ابن اوسیہ دے حبیب ابن مزائر توڑے ضعیفین لڑے ہو سین جنگ ہوئی ہو سی لیکن جدا نوکے سنا دے ویکھنا نا رباب دا چند ایک بین واکھنا کربلا جنگ نہیں ظلم ہوئے جیڑا بچہ ماں نو ماں ہی نہیں سر سکتا اے کوئی لڑن دے قابل ہے اجرکم علی اللہ بات عورتاں ایک بہن نو آکھے نا شالا اندے ٹرن تو پہلے اندی ماں مر گئی ہو سی قافلے دے پچھلے حصے جو آواز آویا جیندی ودیاں اندے قاتل نال بولیں دی آندیاں اجرکم علی اللہ رباب دا او حصے ہی کربلا اچ مالک جھولی آباد کی تھی ایک پھول علی اصغر ایک علی سکینہ اصغر شہیدان دی زینت سکینہ قیدیاں دی زینت او قربانی دیتی ہے جناب رباب میری آلیہ سین روایت کریں دین کربلا تو کوفہ کوفہ تو شام جس منزل تے ڈیرے لگے نا جد آدھ رات دا ٹائم ہویا نا اٹھ پویا رباب سجے پاسے تے ہاتھ مارے نا پوچھا اما کے تلاش کریں دیو پر جائی اما کے تلاش کریں دیو وے کیا کیا میں اصغر بولیں دیا رو رو کے یہ کجا کیا میں درج کے کھڑایا بھی نہا میں در رج کے چایا بھی نا او کمینا تیری اپنی اولاد کوئی نہیں اجرکم علی اللہ جدا دربار مختار جائے نا حرملا حسب معمول مختار پوچھے کمینا تیں کیڑا ظلم کی تے کربلا فادے ہور نہ آپ رو مختار نہ آپ رو نہ میں نو روا مختارہ دے نہیں دسا بطول دے گلشن دے جو لٹ پئیے کربلا تے کیڑا ظلم کیتے جناب مختار دے اسرار دے کمینہ دے مختار جدا میں کوفہ جو ڈرانا میں ترائے تیر چائن انہاں تریاں تیراں بطول دے ویڑے دا بہو نقصان کیتے مختارہ دے کیڑا ایک کمینہ دے میں پہلا تیر مارے جدا عباس مشک لے کے خیمہ دو دوڑے ادھے جوان دے بازو نال کوئی نائن جدا میں مشک دا نشانہ لے مشک جنہیں غازی دی آنکھے چلک گئے بازو نال کوئی نائن یہ کچھ بیا دین مولا آو ایک میری آنکھے چ تیر لگ گئے اجرکم علی اللہ
ایک امینہ دے دوسرا تیر جدہ ایک کمینے مظلوم نو پتھر مارے پیشانی پھٹ گئی اکبر دے بابے دی یادے اپنا دامن سنبھال کے میرے آقا اپنی پیشانی نو خون بند پہ کرن دے جو میں تیر مارے یہ تیر مظلوم دے سینے چلگ گئے کنڈ آلے پاسے اپار ہو گئے مظلوم چکن دی کوشش کی دیئے نہیں نکلیا اپنی پیشانی گھوڑے دی گردن دے رکھے کنڈ آلے پاسے تیر کٹے خون دا فوارا نال لگائے ازادارو ایک کمینہ دے میں تریہ تیر مارے جدہ حسین دے ہتھا دے اسکر ہاں اجرک مال اللہ ادھے جدہ حسین اسکر نو چاہ گیا اینا تی ابن سادہ کے اکتا کلام الحسین ادھے میں تیر جلائے مختار ادھے ایدہ ساجدہ تے تیر مارے اسکر دی حالت کیڑی آئی کہ کمین آدھے اسکر حالت تلزو چاہا ازادارو تلزو عربی زبان دا لفظ مختار عربی جاندہ تے رج رنے اس سے لفظی وزاد چکران تیری عبادت ہو جائے تلزو ہندی مشری دی حالت جدہ مشری پانی تو باہر آوے اس دی انترائے حالتا ہندی ان پہلی حالت جتنے تائی طاقت ہوئے کیمیلے تڑپ کے اس جا کیمیلے اس جا جدہ اے طاقت مک جائے وہ دوسری حالت ہندی کیمیلے سجے کروٹ کیمیلے کھبے جدہ اے طاقت مک ونجے وہ کیمیلے موں کھلیں دیئے کیمیلے موں بند کریں دیئے اس حالت نوادن حالت تلزو کہ کمین آدھے جدہ میں تیر مارے اسکر حالت تلزو جہا صدوینو آئے پانی باند ازادارو اٹھوینو اسکر دی پہلی حالت کیویلے پینگے چوس جا کیویلے اس جا کیم پاسے ماں کھلی آئی کیم پیسے بہنہ دی آئی بس کوئی نو لگ دا میں مجبورا ازادارو جدہ نامی دا دن جڑے اسکر دی دوسری حالت کیویلے سجے کروٹ کیویلے کھپیر جیویلے دسویں دا دن جڑے اسکر دی تیسری حالت کیویلے موں کھلیں دے آئین کیویلے بند کریں دے آئین میرے جملے نہیں علامہ محب حسین شاہ صاحب قبلہ بہاول پورالے فرمیں دے آئین جدہ حسین اسکر نو جائے اسکر دی حالت تیسری نہیں چوتھی آئی کیڑیوں فرمیں دے آئین ایڈا مجبورا رباب دلال موں کھولے آئین تا بند نہ ہوا موں بند کرے ہاتا کھلدا نہ ماد کھڑی آئی میں مجبورا اجرک مر اللہ ایدہ مجبورا رباب دلال موں کھولیا بند نہ ہوا موں بند کرے آ کھلدا نہ غریب چاہے جھوٹ بولن دا دین حق ایک دے مبدی چند جملے غریب میدان جائن تو آدھا مجرے مہاتم ہے شبیر اسکر دا جرم کوئی ایک گھٹ پانی دا دارو حرملہیو تیر چائے میں آدھا رانا اکبر نو برچھی لگیے غریب لگ دی نہیں دکھی غازی دے بازو کلم این غریب جھندہ نہیں دکھا قاسم نو نیزہ لگ گئے غریب لگدا نہیں دٹھا اکبر دے آئے برچھی لگ چکی آئی غازی دے آئے سر تقسیم ہو چکا قاسم دے آئے نیزہ لگ چکا لیکن ایڈی مصیبت دا پہاڑا جدا اسکر نو جائی کھڑے آئے نا تاریخ آدین غریب تیر آندھائی دٹھے اسکر دے گالتے لگ دائی دٹھے مجبورا کربلا دا غریب بابے دے ہتھا دے زبا ہوئے اجرکم علاللہ اجرکم علاللہ ایک کانتو بے کانتا ہی جدہ زبا ہوئے ربا دلال جا کے خیمہ دو ٹرین دسوینو آمال کر دے اور ادان بے کلائی و تسلیم اللہ عمریہ دفعہ ٹرین وٹی بیدی گیر نال تلوار نال کبر بنائیے میری
جرت جو کیویں دفن کیتا سبھی ہمت دا پہاڑا کربلا دا مظلوم اصغر دے پتر دفن کیتا سا لیکن اتنا پوچھدا جو کئی شہید نو دفن نہیں کیتا اصغر نو دفن کیتا سا راز کیا ہا میرا دل مندے چاندیاں گھوڑیاں دی ٹاپاں تو بچ جائے چاندیاں نو کے سنا تو بچ جائے لیکن تواڈے کولو پوچھدا کیا بچ گئے رباب دا علی تاریخ آدیاں یادا یاران دا دن جلے اعلان ہوئے ہر قاتل مقتول دا سر میرے پہ بلند کرے اے کمینہ دے او پتر کوئی نہیں جنو ہتھا دے جا کے لے آیا ایک سپاہی آدے میں ڈٹھے ڈبے دی گیر نال دفن بیٹھے کر دے آئے اینا کمینیاں گھوڑے آتے رکھیاں نلینا ہتھا جنے دے جائے لے ڈبے دی گیر نال ماں ڈٹھے بہن ڈٹھے آزادہ رو جدا گھوڑے دولے نا ایک کمینے دا نیزا بولی جائی جا دل تھے جدا نیزا باہر آئے اسگر رباب دا نا کربلا دا ہر شہید زیادہ تو زیادہ دو دفعہ شہید ہوئے رباب دا اصغر او شہید جڑا ترائے دفعہ شہید ہوئے پہلی دفعہ حربلا دے تیر نال پہلی دفعہ کمینے دے نیزے نال تری دفعہ جدا کمینے سر لہائے اپنے زانوں تے رکھ کے خنجر جایا سا رباب دے اصغر دا سر جدا اللهم صل على محمد وعلى آل محمد اللهم إنا نسألك زيادة في العلم وبركة في الرزق وصحة في اليسر